میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی کہانی دا ناں اے اک دن دی یاری۔ میرے سجنو، انسان دے کئی روپ نیں۔ وفا کرن تے آئے تے اپنی جان دے دیوے، جفا کرن تے آئے تے دوجے دی جان لے لوے۔ ساڈی اج دی کہانی کجھ انج دی اے۔ جبار کسے پنڈ وچ رہندا سی۔ اوہ اک چھوٹا موٹا تاجر سی۔ اوہ شہر جاندا تے تھوڑا بہت سامان خرید کے لیا کے اوہنوں ویچدا۔ شہر دا رستہ جنگلاں پہاڑاں وچوں ہو کے لنگھدا سی، جیہدے وچ خطرے وی ہوندے سن، پر ہجے تک جبار خیریت نال جاندا تے خیریت نال آ جاندا۔ اک دن اوہ شہر جا رہیا سی۔ دوجے پنڈ دا اک نوجوان، اوہ وی شہر جا رہیا سی۔ اوہدا ناں احمد سی۔ اوہ بڑا چنچل جیہی طبیعت دا مالک سی۔ آؤندیاں ای پچھن لگا، میرے دوست دا ناں کی اے؟ جبار نے اپنا ناں دسیا تے اوہ کہن لگا، میرا ناں احمد اے، میں فوجی آں تے چھٹی کٹن گھر آیا ساں۔ ہن میں واپس جا رہیا واں۔ میرا ہجے ویاہ نہیں ہویا۔ ماں نے اک رشتہ ویکھیا اے۔ اوہ کہندی اے، اگلی واری چھٹی آویں گا تے میں تیری منگنی کر دیاں گی۔ احمد اکو ساہ وچ ساریاں گلاں کردا جاندا سی۔ جبار نوں گل کرن دا موقع نہیں سی دے رہیا۔ اکثر لوک کہندے نیں، منہ دا بڑبولا دل دا چنگا ہوندا اے۔ ایہہ داستان تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ او ٹریا جاندا احمد کہندا، میں تے یارا فوجی، چوراں دی میں تاڑ کریندا، مینوں آکھن کھوجی، مینوں آکھن کھوجی۔ او فوج دے وچ ٹریننگ ساڈی ہوندی یار کمال، شکار کرن لئی اسیں جاندے جنگلی کتیاں نال، جنگلی کتیاں نال۔ میں ہاں تاجر مال خریداں، کہندا فیر جبار، گلیں باتیں راہ وچ بن گئے اک دوجے دے یار، اک دوجے دے یار۔ او جنگل دے وچ آئے جس دم بھکھ نے یار ستایا، پانی ویکھ کے کھوہ دے اندر ڈیرا اوہناں لایا، ڈیرا اوہناں لایا۔ او کھول کے روٹی دوویں بہہ گئے کھاون نال چار، کھادی روٹی پانی پیتا، کیتا شکر غفار، کیتا شکر غفار۔ او ٹھنڈی چھاویں سوں گئے دوویں، رکھاں نال سر لا کے، اک سرال جیہی اتری اتوں، سنگھن لگ پئی آ کے، سنگھن لگ پئی آ کے۔ او شوکر سن کے فوجی اٹھیا، اوہنوں مار مکایا۔ دوجا ستا گہری نیندر، اوہنوں نہ ٹھایا، اوہنوں نہ ٹھایا۔ او تھوڑی دیر ہوئی تے دوویں جان دی کرن تیاری۔ فوجی دسی دوجے نوں جی سرہال والی گل ساری، سرہال والی گل ساری۔ جے نہ اٹھدا میں تے توں نہ رہندا ایس جہانے، بدی ہووے تے رب بناوے سارے یار بہانے، سارے یار بہانے۔ او دوجے نے فیر شکر منایا، ٹر پئے اپنے راہے۔ ویکھدے جاون ہر او پاسے، ہور بلا نہ آوے، ہور بلا نہ آوے۔ میرے سجنو، ہجے جنگل مکیا نہیں سی، پہاڑاں دا راہ شروع ہون والا سی۔ اگے جبار تے پچھے فوجی۔ اچانک پہاڑ توں اک شیر نے چھال ماری تے جبار دے اگے آ کے کھلو گیا۔ ایس توں پہلوں پئی اوہ جبار تے حملہ کردا، فوجی چھال مار کے جبار دے اگے آن کھلوتا۔ اوہ جبار نوں کہن لگا، "توں پچھانہہ بھج جا، میں ایہدے نال نبڑ لینا۔" جبار کہن لگا، "نہیں یارا، توں بھج جا، میری وجہ توں توں اپنی جان نہ گوا۔" فوجی کہندا، "نالے توں یار کہنا ایں، نالے بھجن نوں آکھن ڈیا ایں، لعنت ایسی یاری تے۔ میں فوجی آں، میں کوئی نہ کوئی حل کڈھ لاں گا، توں پچھانہہ بھج جا۔" جبار دیاں خوف دے مارے لتاں کمب رہیاں سن۔ جبار اک پتھر دے اوہلے بہہ گیا۔ فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ او فوجی شیر جوان نے اوتھے شیر نال پنجہ پایا۔ اک واری تے شیر نوں اوہنے پچھے چک وگایا، پچھے چک وگایا۔ او اٹھیا شیر تے دوجی واری وار فوجی تے کردا، یار جبار کمبی جاوے پتھر پچھے ڈردا، پتھر پچھے ڈردا۔ او ہتھو پائی ہوئے دوویں فوجی تے او شیر، ہٹ ہٹ کے او وار کریندے اک دوجے تے فیر، اک دوجے تے فیر۔ او پنجے مار کے زخمی کیتا فوجی لہو لوہان، چکیا پتھر ماریا سر وچ، کڈھی شیر دی جان، کڈھی شیر دی جان۔ او زخماں دے نال چور سی فوجی، اوکھے ساہ سی بھردا، پتھر پچھوں نکل کے آیا جبار جی ڈردا ڈردا، جبار جی ڈردا ڈردا۔ او جھولی دے وچ پا کے اوہنوں پانی منہ نال لاوے، ڈریا جبار جی ہور نہ کوئی شیر جی ایدھر آوے، شیر جی ایدھر آوے۔ فوجی نوں چک کے موڈھیاں اتے بھجیا ول او شہر، نالے اوہدی جان دی یارو منگدا جاوے خیر، منگدا جاوے خیر۔ یارا کاہنوں میری خاطر لڑیا، بھج توں جاندا جان بچاؤندا، کاہنوں اگے اڑیا، کاہنوں اگے اڑیا۔ ہسپتال جد اپڑے دوویں فوجی ساہ چا دتے، روندا رہیا جبار جی اوتھے، لے جاواں ہن کتھے، لے جاواں ہن کتھے۔ او یار دی خاطر جان دیویں تے ہوویں فیر شہید، درجے تیرے رب کرے گا اچے ہور مزید، اچے ہور مزید۔ او جینا کی جینا جیہڑا اپنے لئی کوئی جیندا، دوجیاں دے لئی جیون والا امرت پانی پیندا، امرت پانی پیندا۔ او مرنا اک دن ساریاں یارو، بیٹھے تے نہیں رہنا۔ دوجیاں دے لئی مرنا چنگا، چنگیاں دا ایہہ کہنا، چنگیاں دا ایہہ کہنا، چنگیاں دا ایہہ کہنا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، فوجی نے شیر تے مار دتا، پر اوہ اینا کو زخمی ہو گیا سی بھئی ہسپتال پہنچن تک اوہدا سارا خون نچڑ گیا تے اوہدیاں ساہواں پرواز کر گئیاں۔ میرے سجنو، فوجی اپنی اک دن دی یاری خاطر اپنی جان قربان کر گیا۔ بارڈر تے ساری قوم دی خاطر لڑن والا اک یار توں ہی شہید ہو گیا۔ جبار نے یار نوں سلوٹ ماریا تے آکھیا، توں میرے پچھے سائیں، توں چاہندا تے پچھاں بھج جاندا تے اپنی جان بچا لیندا، پر توں اک دن دی یاری توں قربان ہو کے دس دتا اے، جے بندے وچ خون حلالی ہووے تے اوہ یاری تے داغ نہیں لگن دیندا، بھاویں یاری اک دن دی ہووے۔ ایتھے لوک کئی کئی دناں دی یاری لا کے، کئی کئی سالاں دے وعدے کر کے مڑ کے دوبارہ سلام کرن وی نہیں آؤندے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔